کلام تمغہ اس نے کارکردگی حاصل کرنے والی دو شخصیات میرے درمیان میرے کول موجود ہیں. نام انہاں دا جدا جدا لکھیا گیا ہے لیکن یہ بارگاہ ہے جس وچ وچھڑے مل جاندے ہیں تے میں ملاپ دیکھ رہا کہ میں دونوں نعت خاناں نو اکٹھیاں بلا رہا جناب صوفی غلام حسین چشتی صاحب اور جناب محمد اشرف صاحب دونوں دا تعلق گجرات نال ہے اور رات بھی کچھ گج گئی ہے. گجرات میں گجرات دے دوستاں نو بلا رہا آپ تشریف لے آمن گے اور ہدیہ نعت پیش کرن گے یعنی رومی کشمیر میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ دا کلام ایک ایک شعر دونوں اپنے اپنے مائک تو پیش کرن گے. یقیناً محفل دا ذوق دوبالا ہوئے گا. صوفی غلام حسین چشتی صاحب اور برادرم محمد اشرف صاحب دونوں دوست میاں محمد بخش صاحب رحمت اللہ علیہ آپ دا کلام پیش کر رہے ہیں. کھڑی والیا میرے بابا کھڑی والیا سخندیا بادشاہ تے بوٹا وچ آزاد دے لا دتا قصہ لکھ کے سیف ملوک والا وقت کئی ملوکاں نو پاؤ دتا قصہ لکھ کے سیف ملوک والا وقت کئی ملوکاں نو پاؤ دتا. اور پھر کھڑی کی شفاعت فرما دینے آپ فرما دینے فضل تیرے نال لوئے اے تر دے مولا فضل تیرے نال لوئے اے تر دے او پھٹیا دے نال جڑ گے کتے بھی جنت جان محمد کتے بھی جنت جان محمد او سنگ ولیاں دے رل کے آورا یارا ول جاؤ دیا رایا وے تے جاویں کھڑی شریف دیوال جاؤ آنکھی میرے پیر سچے نو کوئی سکھ سنیورا گھل میرے پیر نو کوئی سکھ ویس نیوڑا گھل باں پکڑی سائی وچ دربار دشاہ آقا یاد رکھیو اے نگل صدقہ اپنے پیر دے جوڑیاں دا میری مشکل کر دیو حل آ فرمان دے دنیا تے جس اے دکھ نہیں پایا او یاروں کی دنیا تے او آیا
پوچھ اویس بلال دے کولوں اونا کیویں یار منایا یارو جنہ عشق اے نمازاں پڑھیاں جنہ عشق اے نمازاں پڑھیاں او کدے نہیں مر دے او کدے نہیں مر دے کامل مرداں دے در آؤ کے او کامل مرداں دے در آؤ کے او ویکھ لے دیوے او بل دے اے کامل مرداں دے در آؤ کے اے تک لے دیوے او بل دے حضور فرمان دے مرشد دا در چھٹی نائی اے ہو جائے گا روگی او جیڑی بکری اجڑوں نکھڑے اللہ اے جیڑی بکری او اجڑوں نکھڑے او بگیاروں جوگی آپ فرماتے نے دکھ صدا سکھ او گائے بگائے یارا دکھ صدا سکھ گائے اے بگاوے اے نہ دکھاں تو او سکھ وارے او دکھ قبول ہے اے محمد بخشا او دکھ قبول محمد بخشا او راضی رہن پیارے او دکھ قبول محمد بخشا اے راضی رہن پیارے فرمان دے وچ بازار دے بن بن پہنے او وانگ روپیے او بگے ہائے کھرا کھوٹا تد معلوم ہو سی جدوں چڑھیوں سارا پاؤں اگے شایا نایت سائی میرے او 10 غصہ بھلے تے کیے شایا نایت سائی میرے 10 غصہ بھلے تے کیے کاٹھ دے سنگ او جے لویا تریا 10 بھلا تریا تے کیے